پاوے ابو نو ویکھ کے دا دل خوش ہو جائے مسکرا دے وے فرمایا بس اتنے کامن العدلہ او دے نام امارچ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرمایا انہوں 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب اور باروں آواز ہے کملی والے جڑا روز ابو نو 4 واری ویکھے سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ابو نو جنی وار ویکھیں تے مسکرا دے میں اتنے حج دا ثواب ہے جنہ دے باپ زندہ نے نا تُسا کدے غور کیتا ہے عید گزری نا عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ مناندہ سی تے جنہ دے ماں پہ ٹر گئے نے وہ عید والے دن قبرستان جا کے ماں تے باپ دی قبر تے بیٹھ کے پہ رون دے سن انہوں نے عیدیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگ رہی انہوں نے ماں پہ یاد آ رہے تسی اپنے ماں تے باپ نو صبح اٹھ کے ویکھ کے نا تے مسکرا دیا کرو آپ بھی خوش ہو تے اپنی امی نو ابو نو خوش رکھو اللہ تیرے نام یمار چو اتنے قبول حج دا ثواب لکھدا رہے گا جب باپ دی قدر پوچھنی ہے تے آج اس بیٹے کو لو پوچھ جنہ دے سر تو باپ دا سایہ ٹر گیا میرے کہ یار دا ابو فوت ہویا تے میں فاتحہ پڑھنے گیا تے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم ہے جو لگتا ہے جی میں آسمان تو علاوہ میرے تیر سر تے سایہ ہی کوئی نہیں رہا آج میں نے جو لگتا ہے جو میں بے سہارا تے بے آسرہ ہو گیا پچھ باپ دی قدر اسے یتیم کو لوں بچہ باپ دی انگلی پھکڑ کے بازار چو گزر جاوے نا تے ابو دے نال چاہ دیا انہوں انجھے لگتا ہے جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ ابو نہ دے میں جڑا منگیا میرے ابو نے اوہی کھلونا لے دینا باپ دی قدر پوچھنی ہے اس کو لو پوچھو یار کو کسے دے بچے نو تھپڑ مارے نا تو بچہ کہندہ ہے میں اپنے ابو نو دساں گا پر یتیم نو کو جھڑک مار دے وے تو یتیم یہ نہیں کہہ سکتا میں اپنے ابو نو دساں گا کیونکہ دا باپ کوئی نہیں باپ دی قدر کسے یتیم کو لو پوچھی یتیمی کتنا بڑا داغ ہے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ماں مرے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جل میں لاؤ اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جل میں لاؤ اے باغا دے بچ ہری اللہ توتا پھر ڈالی جنہ باغاں دے مر جان مولی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مولی رب اونا دا والی پڑھے لکھے نوجوان کوئی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے کہ آسی صاحب میری جیب چ سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی گارنٹی نہیں ساڑھے کو پر میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سویرے اٹھ کے بکھنا ہوئے نا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ بیخ جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے تے جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے
فرمایا رضا الرب فی رضا الوالد، باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ یار اتنے تسی نوجوان پڑھے لکھے ہو، کدے غور کیتا جے تہاڈی تے میری ماں دے قدمہ تھلے ساڈی جنت ہے۔ ایئرپورٹ دے قریب کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ نکل آوے نا، کسے دا بیریا ٹاؤن چا 10 مرلے دا پلاٹ نکل آوے، وہ کہندہ میں بڑا امیر ہو گیا، 10 مرلے دا پلاٹ میرا نکل آیا ہے۔ اور یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بڑا امیر ہے، تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے۔ اور مائی کتنی عظیم ہے، اور کتنی امیر ماں ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے۔ پر کدے غور کیتا جے جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہے، وہ مائی ساری زندگی روٹیاں باپ دیاں پکان دی ہے، کپڑے ابو دے دھون دی ہے۔ ساڑی ماں قدمہ تھلے جنت رکھ کے تے جتی ساڑے ابو دی پالش کر دی ہے۔ کیوں؟ ماں اپنے شوہر دا یعنی ساڑے باپ دا کم کر کے اپنے آپ تے ناز کر دی ہے۔ تے سچی دسیو میری ملت دیو نوجوانوں، وہ جی دے قدمہ تھلے تیری میری جنت ہے، جی دیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی۔ او بابا کتنا عظمت والا جی دی ماں بھی خدمتہ کرے۔ آؤ میں تو آنے کہ مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کرا۔ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چک نوجوان آیا، تے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا، میرا فیصلہ کرو۔ حضور علیہ السلام نے فرمایا جی بیٹا میں عدل تے انصاف والا نبی بن کے آیا۔ فرمایا جی کیڑا مقدمہ ہے، کدی شکایت ہے؟ تے بچہ قریب آ کے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ اپنے ابو دی شکایت لے کے آیا۔ میری سرکار نے اس نوجوان وال ویکھیا کہ نبی کائنات دی بارگاہ وچ باپ دی شکایت۔ حضور نے پھر بھی بلایا، فرمایا بیٹا قریب آیا، فرمایا شکایت کی ہے، مقدمہ کی۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہو گئی، انہوں نے میں بچیاں والا تے میں جڑی پیسے کما کے لیا ماں، میرے ابو انہوں نے پیسے ہمیں جو تھوڑے پیسے رکھ لیندے نے، تے میرے ابو نے بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ لیا کرن، میرے اپنے بڑے خرچے نے، تے میں اپنے ابو دا وزن نہیں چک سکدا، میں اپنے ابو دا بھار نہیں چک سکدا، میرے کو نہیں دیتے جاتے باپ نو پیسے، میرے ابو نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگے کرے۔ آج بھی تو آڑے بیچ بڑے نوجوان ایسے ہومن گے نا جنہ دے ذہن خیال آؤں داوے گا میں نہ کما کے دیتا تے خبریں میرے باپ دا کی بنے۔ اس نوجوان نے بھی عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے میں نہیں دینے۔ ان سید عالم نے انصاف کرنا سی، میرے نبی نے فرمایا ذرا کوئی اس نوجوان دے ابو نو جان دے۔ ایک صحابی اٹھ کے کلوں گے عرض کی تھی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا گاؤں مدینے دے دور ہے، حضور میں دے ابو نو جانا۔ حضور نے فرمایا جاؤ تے بابا نو جا کے میرا پیغام دیو تے نو کملی والے مدینے پہ بلان دینے۔ جنہ دا حاج دا ایس باری درخواست نکلی یا جدہ عمرے دا کدے محفل چے ٹکٹ نکل آوے کدے ویکھا جے او بندہ روندا ہے تے لوگاں نو گلے لگا کے کہندا لوکو میں نو کملی والے بلائے ہے۔ 15 صدیاں بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی نے بلایا تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چالتے انہوں کملی والے پہ مدینے بلان دے۔ اس بابے دا کی حال ہویا ہوئے گا جنہوں کوئی آکے آتے انہوں حضور پہ بلان دے۔ اس بابے نے جدو پیغام ملیا تے بابا لاٹھی ٹیک دا کمر چھک گئی وڈینا جا بابا تے او آکے گلیاں میں جب پھردانا لوکاں نو کہندہ لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدہ اس نبی نے منو بلایا جے منو حضور نے بلایا۔ بابا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ بگے تے بابا آگیا مدینہ طیبہ مسجد نبی دے دروازے کھلو کے بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ کملی والے میرے بخت کتنے بلند سونے تو سا منو یاد کیتا میں واری تے قربانوں نہ راما تو جنہ راما تو تیرا پیغام جاوے۔ بابا آکے میرے نبی دے قریب بیٹھ گیا تے عرض کرتا یا رسول اللہ منو کیوں بلائے؟ نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے۔
حکیم صاحب اس بابے نے جدو نوجوان والے ویکھیا میری ملت دے نوجوانوں ذرا توجہ میرے پر رکھیو بابا نے انج کر کے نوجوان والے ویکھیا تے جملہ پتہ کی بولیا کہہ لگا سونیا اے میری جان ہے اے میرا پتر میری جان ہے میرے نبی دی اکھا چترو آگے تو رو کے فرمایا پھر جڑا تیری جان ہے نا اجے تیری شکایت محمد دی بارگاہ چ لے کے آئی بابے دی چیخ نکل گئی عرض کردہ یا رسول اللہ میرے پتر نے میری شکایت کی تھی میرے آقا دی بارگاہ شکایت کی یار تیری شکایت کو تیرے ابو نو کرے تے تینوں دکھ لگ دے او فلانے نے میرے ابو دے سامنے میری شکایت کر دی تھی تے جی دی شکایت نبی دی بارگاہ چ ہو جائے تے کرن والا بھی پتر ہوئے بابا رویا تے میرے نبی بھی رون لگ گئے عرض کردہ یا رسول اللہ میرا پتر میری کی شکایت لکھی آئے اجی اتنی بات ہو رہی تھے نبی پاک دی بارگاہ اچانک جبریل آگے تھے عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا اللہ فرما دے جدو بابے نے تہاڈا پیغام ملیا نا اے بابا مدینے وال ٹریا تے رستے چ آوندے انو اپنے پتر دے غم یاد آئے دکھڑے یاد آئے اس بابے نے اپنے دل وچ عربی دے شعر لکھے نے اپنے پتر دے غم وچ اس بابے نے کہو پہلے شعر سنا سید عالم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کو جو شعر رکھے نے بابا شعر تو سنا بابے دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا سونیا تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونیا وہ شعر تے میرے کنہ نے بھی نہیں سنے اور دکھ رہے تھے میرے دل میں چینے جو سونیا میں تے کدے کسی نے سنا ہی نہیں سونیا تے انہوں نے بھی خبر ہو گئی میرے آقا نے فرمایا میں نبی ہاں نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے فرمایا بابا عربی دے شعر سنا کلو والدے لالے والی والے اس بابے نے پھر میرے نبی دے سامنے کھلو کے نا پتر دا دکھڑا سنایا عربی دے شعرہ میں اجازت ہوئے تے میں سناما پنجابی چھتو نوجوانا بابا کہنے لگا کملی والے جدو میں جوانی ہویا میری شادی ہوگی میں اللہ دیوار کے جرد کی دیا اللہ ملے کے پتر دے دے ارد کی دیا اللہ ملے بڑے پیدا سہارا یادا کر دے اردہ کر دے یا اللہ ملے پتر دے دے میاں زا فرما دینے سک پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میوار نبیاں بھی منگے کر کر عذر بہانے بابا رو کے کہنے لگا کملی والے اللہ نے میں نے پتر عطا کی داؤ دے دنیا دے آیا میں نے پہلی بار بیکھے آؤ سونے میں نے انج لگی آؤ کہ میں دنیا دے میں دوبارہ آگیا ارد کی دی سونے میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بے کے گزار دارے آؤ ارد کی دی سونے میری انج دی جان بن گیا اے روندہ سی میں روندہ سا اے حسدہ سی میں حسدہ سا ارد کی دی کملی والے آؤ اپنے لباں جو لک میں نکال کے میں دے موچ ڈال دارے آؤ ارد کی دی سونے مکہ دے مدینے دے پہاڑ گوانے سارا سارا دن انہوں کدیاں دے چک گئے انہا پہاڑاں دیا سیران کران دارے آؤ ارد کی دی کملی والے آؤ کدے بچپن جو بیماری ہو جاندہ سی اے دے مرم دے خوف نل میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ ارد کی دی سونے آؤ اے جوانوں نہ شروع ہو گیا انہوں بے کے میں نے جل گیا میری صدرہ جوان ہو رہی آؤ ارد کی دی سونے ویلا بھی آ گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے سفید ہو گئے اے دے تے جوانی دی بہورے آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی آج میرا پتر انہیں جو گائے ہو گیا نبی دی بہور گھجیا کہ میری سے کہتا کردہ ہے ارد کی دی سونے آن میرے پتر نے میری کی شکایتہ کی دیا فرمایا پتر کہتا ہے اپا جی میرے پیسے رکھ لیں دینے فرمایا پتر کہتا ہے میرے ابو
ابو نو سمجھاؤ پیسے نہ آمگے بابا چیخا مار کے رونے لگے پہ آؤ کردے کردے سنیا میریاں کمائیاں کھا کے پلن والا آج ایدیاں کمائیاں جو میرے حصے مک گئے عرض کی تھی سونیا میرا پتر میری شکایت کر دائے پر سونیا میں دے پیسے کی کرنے نے کملی والے بڑے رہے ہو گیا کمان جو گا نہیں رہے آئے میں سنیا مدینے والا نبی کہندہ آئے جدو بیٹیاں تے بین ابو بیجے آجانو ننو خالی نہ بیجے آج عرض کی تھی سونیا میریاں بیٹیاں یوں دیانے ایدیاں بہنہ یوں دیانے ایدیاں پھپیاں میریاں بہنہ یوں دیانے تے بیٹیاں نو دروازے جو آجان خالی نہیں بیجی دائی سونیا ایدے کلو پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہنہ نو دے دینا سونیا میں بوئے تو دھیاں نو خالی نہیں بیج دائی یہ کمان جو گایو دائی دے کلو لے کے کدے نہ دے دا سونیا بڑے رائے ہو گیا کمان جو گا نہیں رہے آئی یہ سب آتے دے کلو پیسے مانگنا دھیاں نو دینے ہو دینے بابا روئی جا رہا صحابہ دکھڑا سن کے صحابہ دیاں چیخاں نکل گئی آئی میرے نبی دیاں کجبیت روی آگئے سرکار اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اس نوجوان دے قریب گئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ او نبی جڑا پتھر مارن والے نبی دعاواں دیں دائی اس رحمت عالم نے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ فرمایا باپ دیاں شکایتاں کرنا والے آ سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا یاد رکھی جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا آیا بیک محمدی عدالت دا میری ملت نوجوانوں میرے آقا نے فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال تے تیری تنخواہ بھی تیرے باپ دی ہے اپنی تنخواہ وچوں ابو نے 2000 تے 4000 دے کے اے نہ کیا کرو ابو جی تہاڈا حصہ ہے تسی رکھ لو خرچہ مرچہ نہیں تو آپ اپنے باپ دا حصہ ہے ابو دی تلی تے پیسے رکھ انہاں نوں تیرے پیسے دی جو لوڑ کوئی نہیں دل بڑا ہو جاندہ باپ دا تے عرض کریا کرو ابو جی میں بھی تہاڈا حصہ ماں جو میرا حصہ بندا مینوں دے دیو تے باپ ایڈے سخت دل تے تنگ دل نہیں ہوندے کہ تیری تنخواہ رکھ لین باپ ویکھی تیری ساری تنخواہ واپس کرے گا تے نال دعاواں بھی دے گا میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر کرو صبح اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم جا اس دن کائنات تیری کنڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے نہ دی دعا لے کے نکلیا کر تے جنہ دے ٹر گئے انہاں واسطے میرے نبی نے فرمایا جنہ جمعے دینے والے دن ماں یا باپ یا دونوں دی قبر تے جا کے انہاں دی بخشے دی دعا کرے میرے نبی نے فرمایا رب تعالیٰ دی سازر ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے دے ماں پہ دنیا تے رہن پھر بھی اولاد واسطے رحمت نے قبر چ ٹر جان پھر بھی اولاد واسطے رحمت نے تو اپنی ماں دی باپ دی قدر بھی کرو تے جنہ دے ٹر گئے انہاں دیاں قبراں تے حاضری جمعے والے دن تے ضرور جایا کرو عبدالوہاب کہہ رہے کہ میں حضرت امام حسین دا بھی ایک دو واقعہ سنا دیو ٹائم کیوں ہے بیٹے میری گاڑی دا ٹائم پیچھے ہو گیا 3:15 بس بھائی فجر دا ٹائم ہو گیا پھر کدے